بری جن کو طاقت ہوئے تو قربانی نہ کرے. اگے فرمایا قربانی کا جانور قیامت والے دن آئے گا تو بڑا سونا بن کے آئے گا. اگے وَإِنَّ الدَّمَ لَيَقَعُ مِنَ اللَّهِ جدو تو اپنے جانور نے چھری پھیرنا ہے نا, چھری پھیرنا ہے, ایسا عمل اللہ نے جلدی قبول فرمایا بے مکان اس جگہ تے جدوں دا خون نکلدا ہے قبل ان یقع من الارض فرمایا تیری چھری پھردی ہے تے خون زمین تے جان تو پہلا قبلہ پہلے ان یقع من اللہ من الارض زمین تے ڈگن تو پہلا اللہ تیری او قربانی اللہ تیری قربانی قبول کر لیندا ہے. کریم آقا دے دیوان اگے فرمایا فتیبو بہا نفسا تے غمگین ہو کے قربانی نہ کیتی کرو, تیرے چہرے تے وٹ پا جان او قربانی نہ کیتی کرو, بلکہ فرمایا فتیبو بہا نفسا خوشی نہ قربانی کیتی کرو, خوش ہو کے قربانی کیتی کرو. کل یہی جانور تیری قبر دے کول آن گے, جے تو نکلے گا یہی اپنے سنگاں سمیت اپنے کھرا سمیت اپنی کھلا سمیت یہ آن گے کہن گے اب میں ہاں تیری او قربانی جی تو عطا کیتی ہے, چل میں تینوں نال لے کے جاواں. یہ نہیں کہ بندہ اکلا کرے گا تو اندی آئے گی, نہیں, جڑا اپنا حصہ ضرور پائے گا انہاں کول بھی وہ قادر مطلق ہے, وہ خالق ہے جناب والا, جنہ دے چاہے قبراں تے وہ بھیج سکتا ہے. سمجھ آ رہی ہے؟ ایک حدیث پاک اور سن لو قربانی دے حوالے نال. اس تو بعد یہ حدیث پاک بھی ابن ماجہ وچ بھی ہے. کریم آقا دا فرمان حضرت زید بن ارقم رضی اللہ تعالی آپ راوی نے حدیث پاک دے حضور السلام دے صحابہ جڑے نے میرے آقا دی بارگاہ وچ نے قال اصحاب رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم صحابہ نے پوچھا سونیا ماہازہر اضاحیو سونیا اے تا دسو قربانیاں کی نے. آج بندے آندے نے قربانی نام ہی قربانی معمولی سمجھتے قربانیاں کی نے, ماہازے اے قربانیاں کی نے سونیا. میرے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا فقال النبی صلی اللہ علیہ وسلم فرمایا ابیکم ابراہیم سنت ابیکم ابراہیم ساڈے باپ دی سنت ہے, حضرت ابراہیم دی سنت ہے. اچھا صحابہ نہ رہ سکے, پھر پوچھا سونے اے تا دسو فما لنا فیہا سونا ساڈے وچ ان دے وچ کی رکھیا ہے, سانو کی انعام مل سی قربانیاں کریے تا. میرے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا بے کل شعرۃ حسنہ, بے کل شعرۃ حسنہ فرمایا ہر کھل دے بال دے بدلے, جی کھل ہے نا کھل تے بال ہوندے نا, ہر بال دے بدلے اللہ ایک نیکی عطا کرے گا. بولو سبحان اللہ, ایک نیکی اللہ عطا کرے گا. پھر صحابہ خاموش نہ رہ سکے, پوچھیا یا رسول اللہ یا حبیب اللہ لجپالا اے تے ارشاد فرماؤ کچھ او جانور نے جنہ تے کھل ہوندی ہے تے وال ہوندے نے, کچھ او نے جنہ تے اون ہوندی ہے, فصوف اندر اونوں سونا جنہ اون تے اون ہوندی ہے تے کیا اون دے بال دے بدلے بھی نیکیاں مل سن گئیاں. میرے آقا نے فرمایا میرا رب کنجوس نہیں ہے, میرے رب دی رحمت کنجوس نہیں ہے, میرا رب جڑا ہے نا قادر ہے جو چاہے عطا کرتا ہے. فرمایا اے سوال کرنے والے تو بھیڑ کر لے, دمبا کر لے, اون والا کر لے یا کھل والا کر لے, اللہ تعالیٰ تینوں بے کل شعرۃ فصوف حسنہ فرمایا فصوف والا کر لے, اون والا بھی کر لوے نا تے اون دے بال دے بدلے بھی اللہ تینوں نیکی عطا کر دے, اللہ تینوں نیکی عطا کر دے گا. عزیزان گرامی قدر حضرت ابراہیم السلام دی اس سنت ہے. اچھا قربانی دا گوشت 3 حصے کرنے نے,